إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون حمد و ثنا دلائی اللہ احکم الحاکمین دی ذات پاک ہے درود و سلام امام الانبیاء امام کائنات خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے الحمدللہ اللہ تعالیٰ دی توفیق کے نال مسلمانہ نے آج 17واں روزہ رکھے ہے
اور رمضان مبارک دا اے تیسرا خطبہ جمعۃ المبارک ہے۔ زیادہ ایام گزر چکے نے، تھوڑے دن باقی رہ گئے نے۔ اللہ تعالیٰ کو دعا کرو، اللہ تعالیٰ سانو سب نو جڑے دن باقی رہ گئے نے انہاں دے اندر زیادہ تو زیادہ عبادات نیکیاں کرنے دی توفیق عطا فرمائے۔ میں آج تہاڈے سامنے ایک انتہائی خطرناک گناہ جنہوں ساڑھے معاشرے دے اندر گناہ سمجھے ہی نہیں جاندہ، حالانکہ اتنا خطرناک اور اتنا بڑا گناہ ہے، کلمہ پڑھن تو بعد اگر وہ بندہ گناہ کردہ رہے تو اس دا تعلق او دا رشتہ اسلام نالو ٹوٹ جاندہ ہے۔ اور وہ گناہ ساڑھے اندر دن بدن بڑھتا ہی چلا جا رہا ہے۔ بظاہر لوگ کلمہ پڑھنے نے، کلمہ پڑھن تو بعد اگر کوئی بندہ فرض نماز دا تارک ہے تو یاد رکھنا اس شخص دے کلمے دا کوئی فائدہ نہیں۔ انج سمجھو ایک بندہ مسلمان ہے، صبح فجر لے تے ظہر تو پہلے فوت ہو گیا ہے، او بندہ اسلام تے او دی موت ہے تے او جنت دے اندر انشاءاللہ چلا جائے گا۔ اگر کوئی بندہ فجر دے وقت کلمہ پڑھ جائے، فجر تو بعد ظہر دا وقت ہو گیا، اس نے نماز ادا نہیں کی تھی اور ظہر تو بعد فوت ہو گیا ہے، کلمہ فجر تو بعد پڑھدا پیا ہے تے ظہر تو بعد فوت ہویا ہے تے انہیں نماز نہیں پڑھی، ایک نماز دی زندگی دے اندر آئی ہے تے نہیں پڑھی، یاد رکھو بندہ اسلام دی موت تے فوت نہیں جو ہویا۔ اور ساریاں چیزاں چھوڑ دو، فرقہ بندی چھوڑ دو، اسلام دا اور مسلک اہل حدیث دا پکا بات ہے، جڑا شخص کلمہ پڑھن تو بعد جان بوجھ کے نماز چھوڑ دے، بریلوی ہے تب، دیوبندی ہے تب، اہل حدیث ہے تب، اس بندے دا اسلام نال کوئی تعلق نہیں جے۔ آئیے میں آج دی خطبہ جمعۃ المبارک دے اندر تساں باپ دے سامنے تلخ گلاں سمجھو، سخت گلاں سمجھو، وقت دی ضرورت دے نال وقت دی پیش نظر تساں باپ دے سامنے کرنا چاہنا، کیونکہ معاشرے دے اندر اس موضوع دی انہاں گلاں دی بڑی ضرورت ہے۔ گھراں دے گھر، برادریاں دے برادری، خاندانہ دے خاندان بے نماز پائے جا رہے نے۔ اور آئیے میں بھی اپنا فریضہ سمجھ دیا ہویا تساں باپ دے سامنے اس بات نو بیان کرنا چاہنا، اور دکھ دی بات ہے وے ساڑھے معاشرے دے اندر اگر کوئی قتل کر دے لوگ دے کو نفرت کر دینے، اگر کوئی چوری کر دے لوگ نفرت کر دینے چور ہے، کوئی ڈکیتی کر دے اسیانے ڈاکوئے دے کو لو بچ کے رہنا چاہیے دے، طرح طرح دے گناہ
اگر کوئی بندہ کبیرہ گناہ معاشرے دے اندر کر دے اسی او دے کولوں نفرت دا اظہار کرنے کرنا چاہیے، لیکن یاد رکھو اتنا بڑا گناہگار شرابی نہیں، اتنا بڑا گناہگار ڈکیت نہیں، اتنا بڑا گناہگار چور نہیں، اتنا بڑا گناہگار قاتل نہیں، جتنا بڑا گناہگار اسلام دے اندر شریعت دے اندر بے نماز ہے۔ بے نماز شخص دا اللہ تعالیٰ نے ٹھکانہ جیڑا ہے وہ جہنم بنایا ہے۔ آئیے ذرا اللہ تعالیٰ دے قرآن تے غور کیجئے، اور میں ابتدا دے اندر تُہاں باپ دے سامنے نماز دی تھوڑی جی اہمیت و فرضیت بیان کر کے فضائل بیان کرنے تو بعد بے نماز دا انجام بیان کرنا چاہنا۔ اللہ رب العالمین دا قرآن اس بات دا اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم یحافظون۔ اللہ فرماندے نے کامیاب نے او مومن، کامیاب کون ہے؟ جڑا اپنی نماز دے اندر خشوع خضوع کر دے، نماز سنت دے مطابق پڑھ دے، نماز اچھے طریقے نال ادا کر دے۔ فرمایا لغویات تو اعراض کر دے۔ اللہ نے خوبیاں بیان کرنے کے بعد فرمایا مومن کامیاب وہ ہے جڑا اپنی نمازاں دی حفاظت کر دے، مومن نمازاں دی حفاظت کر دے، طہارت پاکیزگی دی حفاظت، مومن ہر وقت اپنی نماز دی حفاظت کر دے، ہر وقت اس نو نماز دی فکر رہندی ہے۔ اللہ تعالیٰ دے قرآن دا ایک اور مقام ہے، اللہ فرماندے نے حافظو علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ فرمایا اپنے نمازاں دی حفاظت کرو، نمازاں دے اندروں وسطی نماز دی حفاظت کرو، نماز اثر دی بھی حفاظت کرو۔ اللہ پاک نے نمازاں دے نام لے لے کے منوں اور تینوں دسیا ہے کہ اللہ قسم اٹھا کے کہہ رہے نے والعصر ان الانسان لفی خسر۔ اللہ فرماندے نے منوں اثر دے وقت دی قسم ہے، انسان خسارے دے اندر ہے، کہ اللہ پاک نے نماز فجر دی قسم کھا دی ہے، والفجری ولیال عشر۔ اللہ فرماندے نے لوگو نماز فجر دی منوں قسم ہے، اللہ تسی قسمہ نام ہی کھاؤ سانو بات سمجھ آندی ہے۔ فرمایا میں تقید واسطے کہہ رہا لوگو جیڑا بندہ نماز نہیں جے پڑھدا وہ بندہ خسارے دے اندر جے، وہ بندہ گھاٹے دے اندر جے، وہ بندہ دنیا آخر دیاں زلالتاں دے اندر جے۔ کوئی او دے کول او دعوی ہوئے جیڑی مرضی چیز کیوں نہ ہوئے، وہ بندہ اگر بے نماز ہے او دی جناب کوئی چیز انہوں فائدہ نہیں دے گی۔ آؤ نا میں قربان جاواں اللہ پاک دا قرآن سنیا جائے، اور اللہ پاک نے سارا جیڑا دین ہے اللہ پاک نے زمین تے اتارے ہے، لیکن جدو نماز دی واری آئی ہے اللہ پاک نے اپنے محبوب نو کی حکم دیتا ہے۔ فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير۔
سارے دین دیاں واریاں آئیاں اللہ پاک نے سارا دین اپنے محبوب دے سینے تے نازل فرمایا زمین تے نازل فرمایا لیکن جدوں نماز دیاں واریاں آئیاں اللہ فرماندے نے محبوبہ سبحان اللذی ستے رہن صدیق فاروق ری ستے رہن صدیق فاروق ری تو فلکانتے آجا چپ کر کے براکتے چڑھ کے لیل سرا اقصاں وچ دو رکھتاں پڑا جا چپ کر کے اقصاں دے وچ نشان گئی میں بنائے نے تیرے ویکھن لئی منہ چک چک ویندے نبی سارے دو کو رکھتاں پڑا جا چپ کر کے آئیے جڑی بات میں سمجھانا چاہ رہا اللہ فرماندے نے سبحان اللذی اسرا بعبدی میں انہاں تحائف دا تذکرہ نہیں کرنا چاہتا انہاں دے اندروں جڑی بات مقصد دی میں بیان کرنا چاہنا ہوئے وے اللہ پاک نے اپنے محبوب نو آسمانہ تے بلایا تے سہرہ کرائیاں نے تے اللہ نے نا نبی پاک نو تحفہ کی دیتا ہے فرمایا محبوبہ آپ 50 نمازاں نے اپنی امت نو کہو 50 نمازاں پڑھیا کرن فرمایا موسیٰ پیغمبر کو لائے کیا محبوبہ 50 نمازاں انہاں نے نہیں پڑھنیاں تسی سندے رہندے ہو موسیٰ علیہ السلام تو بعد نبی پاک نے اللہ کول گئے نے تخفیف ہوندیاں 5 5 10 10 کم ہوندیاں 5 رہ گیاں موسیٰ علیہ السلام کہن لگ گئے اے محمد صلی اللہ علیہ وسلم اللہ کول پھر جاؤ انہاں نے 5 بھی نہیں پڑھنیاں کمی کرا لو انہاں 5 بھی نہیں پڑھنیاں فرمایا موسیٰ منو اللہ کو لون جاندیاں شرم آندیے میں ہون نہیں جانا فرمایا آسمان تو آواز آندیے محبوب پیاریا تسی نہ آؤ تو اڈی امت دے فرد پڑھن گے 5 میں رب انہاں نو 50 دا ثواب عطا کر دیاں گا 5 پڑھو کے ثواب 50 دا ہی مل جائے گا اور آئیے میں قربان جاواں نماز جڑی ہے اے بندے تے فرض ہے نماز دا فریضہ ادا کر دے رہنا چاہیے اسلام دے جڑے بنیادی ارکان نے انہاں تے غور کرنا اللہ دے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے آپ فرماندے نے بنی الاسلام علی خمسن شہادت اللہ الہ الا اللہ و اقام الصلاۃ و ایتاء الزکاۃ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور لوگوں اللہ پاک نے اسلام دی بنیاد 5 چیزاں تے کھڑی کیتی ہے اے بنیاد جڑی ہے اللہ پاک نے 5 ستوناں تے کھڑی کیتی ہے پہلا ستون ہے اللہ پاک دا فرمان کی ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ پہلی بنیاد ہے کہ کلمہ پڑھن تو بعد ہر قسم دے نفع نقصان دا مالک اللہ نو سمجھنا ہے شہادت اللہ الہ الا اللہ مسلمان دا عقیدہ کی ہونا چاہیے میرے نفع نقصان دا مالک اللہ ہے مسلمان دا عقیدہ کی ہونا چاہیے میری ہر چیز دا نفع نقصان دا مالک اللہ ہے حاجت روا اللہ ہے بگڑیاں پار کرنے والا اللہ ہے ہر قسم دے نفع نقصان دا مالک اللہ ہے جدوں بندے دا عقیدہ بن جاندا ہے شہادت اللہ الہ الا اللہ کیا کر میرا اللہ تو سوا کوئی معبود نہیں کوئی مشکل کشا نہیں اوے عقیدہ کیوں نہ چاہیے رب سندا
دے کل فریادانی رب سن دے کل فریادانی کلمہ پڑھن تو بعد جدا عقیدہ نہیں او دا اسلام نل کوئی تعلق نہیں عقیدہ کی ہونا چاہیے شہادت اللہ الہ الا اللہ اللہ سن دے کل فریاداں جی او پوریاں کردہ مراداں جی اللہ دیندہ آپ اولاداں جی پڑھو لا الہ الا اللہ اللہ باجو کوئی مارد نہیں اللہ باجو کوئی مارد نہیں کوئی ڈوبے بیڑے تارد نہیں کوئی بگڑیاں سمارد نہیں کہو لا الہ الا اللہ اسلام دی بنیاد پہلی کی ہے شہادت اللہ الہ الا اللہ اور دوسرا ارکان کی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَإِقَامِ الصَّلَاةِ نماز قائم کرنی ہے کلمہ پڑھن تو بعد اللہ دی توحید دا اقرار کرنے تو بعد نبی پاک دی رسالت دا اقرار کرنے تو بعد اسلام دے اندر سب نالوں پہلا رکن نماز ہے جیڑا نماز نہیں پڑھدا جس طرح کلمہ پڑھن والا نہ پڑھن والا مسلمان نہیں اسی طرح بے نماز بھی مسلمان نہیں جے او دا اسلام نل کوئی تعلق نہیں جے اے میں اپنے کولوں گلہ نہیں کر رہا ایڈے تلخ اور اتنے بڑے فتوے میں کولوں نہیں لگا رہا اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ بڑیاں کتاباں پڑھیاں نے میں اپنے مطالعے دے مطابق جنیاں چیزاں پڑھ چکے ہاں کسی ایک محدث نے بھی اے دن در لچک نہیں جے وغائی اللہ دا قرآن کہندہ ہے جڑا نماز نہیں جے پڑھدا وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ اس بندے دا او بندہ مشرک جے بے نماز مشرک جے بے نماز کافر جے نبی پاک دا فرمان بھی سن لو آپ فرمان دے نے بین العبدی و بین الکفری ترک الصلاة بین العبدی و بین الشرکی ترک الصلاة لوگو مشرک تے نمازی دے اندر مشرک تے مسلمان دے اندر فرق نماز دا جے کافر تے مسلمان دے اندر فرق نماز دا جے آئے میرے اللہ صحابہ کہندے نے اسیم نماز مسجد دے اندر ادا کیتا کر دے ساں جیڑا بندہ دو نمازاں چ نہیں سی آندا اسی سمجھنے سے بندہ منافق تے نہیں ہو گیا اے بندہ کدے اسلام تارا اسلام چو خارج تے نہیں ہو گیا ہائے میرے اللہ تیری زندگی دیاں نمازاں ہفتہ ہفتہ مسجد دے اندر نہیں آندا مہینہ مہینہ مسجد دے اندر نہیں آندا کئی ایسے بد نصیب نے جڑے نمازاں پڑھن واسطے سال بعد مسجد دے اندر آندے نے آئیے اللہ دا قرآن کی کہہ رہے ہیں فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ فرمایا مومن تے مسلمان تے کافر تے مشرک دے اندر فرق ہے تے نماز دا فرق ہے آئیے حضرات قیامت والا دن ہوئے گا اللہ دے دربار دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے سب نالوں پہلا جڑا اللہ سوال کرنگے وہ نماز دا ہوئے گا نماز دا پتہ نہیں کیڑا سپ پہ جڑا تیری چھاتی دے اتے بیٹھا ہے جڑا تینوں اللہ دے سامنے آن نہیں دیندہ پتہ نہیں کیڑی چیز ہے جڑی تیری چھاتی تے بیٹھی ہے جڑی تینوں اللہ کے سامنے چکن نہیں دیندی اور تینوں پتہ نہیں اور بڑے بڑے متکبر ظالم
بڑے بڑے متکبر ظالم تو کی چیزیں بڑے بڑے متکبر ظالم تے سخت مزاجاں والے بڑے بڑے متکبر ظالم تے شوق مزاجاں والے اسرائیل ہوراں جس ویلے گل وچ سنگل ڈالے تے کوئی نہ بولے سبائیاں اگے ہے کسی دی جرت انہاں دے اگے بول جائے چاچا نہیں بول سکدا دادا نہیں بول سکدا باپ نہیں بول سکدا وزیر نہیں بول سکدا جدوں حکم آ جانا ہے ادو کسی نے بھی تینوں بچانا نہیں ادو کوئی بھی تینوں چھڑا نہیں سکے گا تیریاں آکڑا تیرا مال تیرا عہدہ تیری دولت تیریاں گڈیاں تیرا جناب بنگلہ ہر چیز ایتھے ہی رہ جائے گی نال کی جانا ہے فرمایا نال تیرے جائے گا تیری نماز جائے گی روزہ جائے گا حج جائے گا زکاة جائے گی آؤ نا قیامت والے دن امام کائنات فرماندے نے سب نالوں پہلے جڑا اللہ حساب لین گے سب نالوں پہلی جڑی اللہ گل کرن گے وہ گل اے ہوئی ہوئے گی سنا نماز پڑھی سی کہ نہیں پھر اگے گل چلے گی پھر اگے حساب و کتاب شروع ہوئے گا انج سمجھو نماز شروع ہوئے گی زکاة بعد دے اندر ہے صدقات بعد دے اندر نے مسجد بنانا بعد دے اندر نے مسجد دے نال تعاون کرنا بعد دے اندر ہے بیوہ تے ہاتھ رکھنا بعد دے اندر ہے روزے بعد دے اندر نے حج بعد دے اندر نے ہر معاملہ بعد دے اندر ہے اگر نماز سوئی فیل ہو گیا فرمایا جائے گا انہوں لے جاؤ انہوں پھینک دو جہنم دے اندر ایدہ حساب ہی اللہ شروع نہیں کرنگے گل ہی نہیں کرنگے ہائے میرے اللہ میں تے قرآن دے ایک مقام میں بھی پڑھے ہیں اللہ فرمان دینے یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون اللہ دے دربار دے اندر قیامت والے دن ایسے لوگ آنگے اللہ اپنی پنڈلی مبارک اٹھانگے پنڈلی مبارک تو کپڑا اٹھانگے اور اللہ دی پنڈلی مبارک بڑی حسین ہوئے گی بڑی جمیل ہوئے گی بڑی پیاری پنڈلی ہوئے گی لوگ اللہ دی پنڈلی وے کے سجدے دمدر گر جانگے اور فرمایا جائے گا کعب رحمہ اللہ دینے جیڑا بندہ دنیا تے رب نو سجدہ نہیں سی کردہ قیامت والے دن چکنا چاہے گا اللہ دے سامنے سجدہ نہیں کر سکے گا اللہ دی کمر دے اندر تختہ ڈال دیں گے آکڑیا رہے گا کھڑا رہے گا اللہ نو سجدہ نہیں کر سکے گا کون جیڑا بے نماز جیڑا نماز نہیں سی پڑھدا اللہ نو قیامت والے دن سجدہ بھی نہیں سی کر سکے گا آؤ نا حضرات جیڑی بات میں بیان کرنا چاہ رہا ہوں اللہ دا قرآن کی کہہ رہے ہیں اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون اللہ نے فرمایا لوگوں او مومن کامیاب جڑے مومن اپنی نماز دے اندر سکون رکھ دینے خشوع خضوع رکھ دینے آئیے اپنی نمازاں دی فکر کیجئے نمازاں نو درست بھی کرو نمازاں نو سنت دے مطابق کرو نماز دیکھو کدی سنت دے مطابق ہے دنیا دے سارے معاملات تو سمجھنے دنیا تے جناب رہ کے انہ میرے ورگا چلاک شعاری کوئی نہیں میرے جیسا حساب و کتاب رکھنا اللہ کوئی نہیں میرے جیسا عقل و فہم و فراست والا کوئی نہیں جدوں گل آندی ہے دین دی اسلام دی پھر آندہ ہے مولویاں دا کام میں جو مولویاں دس دیتا سی اونج مان لیا بد دیانتی نہ کرو اور آئیے نماز دیکھو پرخو نماز کیڑی ٹھیک ہے کیڑی نماز سنت دے مطابق ہے کل قیامت والے دن اسی نماز دا مول پینا جے
اور آئیے میں جڑی بات بیان کرنا چاہ رہا ہوں حضرات، نماز جڑی جے بندے دے گناہاں دا کفارہ ہے، جنج بندے دے گناہ چڑھ جاندے نے، نمازی دی بڑی شان ہے، نمازی دا بڑا مقام ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، آپ فرماندے نے میرے صحابہ اے نہر چل دی پئی ہے، جی یا رسول اللہ، فرمایا اس نہر دم دروں اگر کوئی بندہ دم در 5 دفعہ غسل کرے، 5 دفعہ نہائے، او دے جسم تے میل کچیل رہے گی۔ صحابہ کہنے لگے نہیں اللہ دے رسول، جیڑا بندہ 5 دفعہ غسل کرے دم در، او دے جسم تے میل کچیل نہیں رہندی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مثال دے کے سمجھایا، آپ فرماندے نے میرے صحابہ جس طرح دے جسم تے میل کچیل نہیں رہندی، اسی طرح نمازی بندے تے جسم تے رب گناہ نہیں رہن دیندہ۔ نماز پڑھیے، نماز نل پیار کیجئے، نماز نل محبت کیجئے، نماز نل یاری ڈالیے، نماز نو اپنا ہی جناب اٹھنا بیٹھنا جو اڑنا بیٹھنا بنائیے۔ آئیے نماز جڑی جے بندے دوں قیامت والے دن جنت دے اندر داخل کرے گی۔ نماز جڑی ہے اے مفتاح الجنہ ہے، جنت دی چابی ہے۔ جس بندے کو نماز ہے سمجھو دے کل جنت دی چابی ہے، جدے کل نماز نہیں او دے کل جنت دی چابی نہیں جائے۔ بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جعلت قرۃ عینی فی الصلاۃ، لوگوں میری اکھاں دی ٹھنڈک کوئی چیز ہے تے وہ صرف نماز ہے، میری اکھاں دی ٹھنڈک نماز ہے۔ اسی رشتہ دیکھنے ہاں، رشتہ دیکھن لگے ہاں پوچھنے ہاں دسو جی بچہ کی کر دے، بچے دے کاروبار نو بھی وینیا، او دی ملازمت وینیا، او دیاں ڈگریاں وینیا، او دے جناب رتبے اور او دے وینیا، او دا جناب قد کاٹ وینیا، او دا رنگ روپ وینیا، او دے کردار کشی تے پتہ کرنیا۔ لیکن افسوس دی گل ہے اے دے ماں باپ نے نہیں دیکھیا، انیاں چیزاں تو جانچیاں تے پڑتالیاں نے پورا شہر پوچھے آئی دسو منڈے جیب تے کوئی نہیں، منڈے دے اندر کوئی ویل تے کوئی نہیں، او جے بے وقوف دسن آلے آکھن آلے آندے نے بالکل ٹھیک ہے سونے راج کے، کوئی او دی گل بات نہیں، نہیں انہیں کدی سگڑ پیتا، نہیں انہیں کدی جناب بری مجلس بیٹھا، لیکن ایک کوئی نہیں دس دا اور سب نالو وڈی گندی گالے وے کے منڈا بے نماز ہے، کوئی نہیں دس دا، سارے دی نظر چوری تے ڈکیتی تے شراب تے جوے تے آج جڑیاں چیزاں ساریاں منڈے چ پرفیکٹ نے، کوئی نہیں جے دس دا کہ منڈے دے اندر سب تو بڑا عیب جڑا ہے وہ منڈا نماز نہیں جے پڑھدا۔ پچھلے سال دی گل ہے ساڈے شیخ نے مولانا عبد الرحمن ضیاء حافظہ اللہ، دعا کرو اللہ انہاں دی زندگی دے اندر عمر دے اندر برکت فرمائے، بہت بڑے عالم نے، استاد العلماء نے، ساڑھے گولے تھے اللہ دے فضل نے ایک جمعہ بھی پڑھایا، پھر اگلے دن گئے شیخ صاحب سن تے اونا کو اللہ سی بیٹھے گل بات گھر دے معاملے چ شروع ہو گئی۔ مولانا نو پوچھیا کہ تسی اپنی بیٹی دی شادیاں کیوں نہیں کر رہے؟ کہنے لگے 2 دی کر دیتی، 1-2 باقی ہے نے۔ حافظ صاحب رشتہ نہیں مل رہا، کیوں نہیں مل رہا؟ کہنے لگے میں پچھلے دنوں چ بچہ دیکھے ہے نمازی سی، گل ذرا دھیان نہ سنیا جے اور پلے بنیا جے، کہنے لگے میں بچہ دیکھے ہے نمازی سی، اچھا پھر کیتا کیوں نہیں جے؟ آندے نے میں پتہ لوایا وہ بچہ با جماعت نمازی نہیں سی، نماز پڑھ دے پنجو لیکن جماعت نہ نہیں پڑھ دا، میں اس واسطے انہوں نے رشتہ نہیں دیتا، دکان ہونا دیئے، کاروبار بڑا وسیع ہے، 6 لوگ نے، برادری ہے، سب کچھ ہے، بچہ ہے بھی نمازی ہے لیکن نماز پڑھ دے جماعت نہ نہیں پڑھ دا۔ 1-2 نمازاں جماعت چو رہ جاندیاں نے، تسی اندازہ لگاؤ
نیک لوگاں دی سیرت پڑھ دے ہو، نیک لوگاں دی سیرت تے غور کرو. آندے نے نمازی تے اے وے حافظ 5 وقت دا نمازی ہے، لیکن ایک دو نمازاں جڑیاں نے میں پتہ لوایا ہے وہ بچہ جڑا جماعت نال نہیں پڑھدا. ہائے میرے اللہ، ہر گھر دے اندر مفتی جم پہ ہے جناب جی نماز گھر دے اندر پڑھیے، میں نماز گھر دے اندر پڑھیے. ایمانداری نال دسو جس نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آخری نمازاں تے غور کرنا. میرے محبوب علیہ السلام بیماری دی شدت ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم بیماری اتنی زیادہ اتنا زیادہ بخار ہے، میرے محبوب کو کھڑا نہیں ہویا جا رہا. ایک سائڈ تے آپ نے اپنے چاچا عباس نو کندھا پکڑایا ہے، ایک سائڈ تے سیدنا علی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پکڑیا ہے. اللہ دے رسول اپنے پاؤں زمین نہ گھسیٹ دے ہوئے مسجد دے اندر آ رہے نے. آپ چاہندے نے میں نماز دے اندر شامل ہو جا، لیکن قناعت اتنی ہے سیدنا بکر پیچھے ہٹ جاندے نے. اوے لوگو اپنے باپ دی آخری وصیت نو اپنے پلے بندے ہو. میرے چاچے نے میرے تائے نے آخری وصیت ہے کیتی سی، لوگاں دیاں وصیتاں نو زندگی بھر بلے بندے ہو، لیکن آخری پیغمبر دی وصیت نو بھولی بیٹھے ہو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو جا رہے نے تے آپ دیا زبان پاک تے آخری لفظ کی نے فرمایا الصلاۃ الصلاۃ وما ملکت ایمانکم. لوگوں اپنی نماز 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 دی گالی کر دے جا رہے نے. اللہ دے رسول دنیا تو جا رہے نے نال فرما رہے نے لوگوں نماز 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 پڑھیا جائے تے نالے اپنے غلاماں دی اپنے ملازماں دی اپنیاں لونڈیاں دا بھی دھیان رکھیا جائے کتے ظلم تے ستم نہ کر دیا جائے. نبی پاک دا آخری کلام کی ہے لوگوں الصلاۃ الصلاۃ. تو نماز پڑھدا ہی نہیں پھر بھی مسلمان ہے، نماز پڑھدا ہی نہیں پھر بھی جناب تو پکا مومن ہے، نماز پڑھدا ہی نہیں. اللہ دی قسم کھا کے انا جدے پڑھلے دے اندر نماز نہیں او دی حج قبول نہیں، جدے کو نماز نہیں او دی زکاة انہوں فائدہ نہیں جے دے گی، جدے کو نماز نہیں او دا صدقہ و خیرات انہوں کم نہیں دے گا. کیڑی چیز ہے جڑی تینوں نماز دی طرف نہیں آن دیں دی؟ آ دکان ہے، آ جناب ملازمت ہے، آ چیزیں ہی نے جڑیاں تینوں نماز دی طرف نہیں آن دیں دیاں. آئیے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سچا فرمان سنے آجے. میرے محبوب علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ میرا جی چند ہے میں مسلح تے کھڑا ہوں ماں اپنے مسلح تے کسے نو کھڑا کردہ. بخاری جے نبی پاک فرمان دینے میں اپنی جگہ تے کسے اور نو امام کھڑا کران. میرا جی چند ہے میں نماز دے وقت لوگاں دے کران دے اندر جاواں جڑے بندے مسجد دے اندر جماعت دے نال شریک نہیں ہوئے میرا جی چند ہے میں انہاں دے کرانوں اگ لا دیا. جماعت شریک نہیں ہوئے اور میں تو انہوں ایک پتے دی پوری گل دس دیا. صحابہ کرام دے اندر پوری زندگی صحابہ دی پڑھ لو، قرون اولا پڑھ لو، اس دور دے اندر دور دور تک تو انہوں کوئی مسلمان ہوئے تے بے نماز ہوئے یہ سوال ہی پیدا نہیں ہوتا. مسلمان ہوئے تے بے نماز ہوئے. اور اس وقت نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی، آپ نے نہیں فرمایا میں بے نمازاں دے کرانوں اگلاواں، نہیں فرمایا میں اونا لوگاں دے کرانوں اگلاواں جڑے بندے نماز دے اندر جماعت چ شریک ہی نہیں ہوئے، جماعت دے اندر نہیں آ سکے، مسجد دے اندر نہیں آئے. آئیے حضرات اپنی آخرت سنوارنا چاہندے ہو، عاقبت چاہندے ہو، دنیا دے اندر سکون چاہندے ہو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمانے آپ علیہ السلام جدوں غم زدہ ہوندے جدوں دل غمگین ہوندا آپ فرماندے ہو میرا بلال کتے وے، بلال نو بلاؤ. جی یا رسول اللہ محبوب پیارے فرماندے اقیم الصلاۃ ارحنا، پیارے بلال اذان کہو نماز پڑھائیے اللہ دلان دے سکون واپس لٹا دے گا.
اس دور دے اندر سکون لینا ہوندا سی نبی پاک نماز پڑھیا کر دے سن اور آئیے میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں میری اکھاں دی ٹھنڈک نماز جے نماز نور جے نماز روشنی جے قیامت دا دن ہوئے گا یہ نماز بندے واسطے روشنی دا فائدہ دے گی روشنی بن جائے گی آئیے اسی حدیث دے الفاظ نے جڑا بے نماز ہوئے گا قیامت والے دن اللہ دیاں روشنیاں ختم کر دیں گے اکھاں ہوندے باوجود نور نہیں ہوئے گا روشنی نہیں ہوئے گی اکھاں دی بنات اللہ اکھاں دی بصارت اللہ ختم کر دے گا اور میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بے نماز ہوئے گا قیامت والے دن قارون حامان فرعون ابی بن خلف دے نال ہوئے گا ہائے میرے اللہ اور فرعون نال اپنا ساتھ چاندے ہو قارون نال ساتھ چاندے ہو ابی بن خلف نال حامان نال جڑے اللہ دے سب تو بڑے دشمن نے انہاں دا ساتھ چاندے ہو نماز نہیں جے معاف نماز نہیں جے معاف کسی صورت دم در نماز نہیں جے معاف نماز ہر صورت دم دری پڑھی جا سکتی ہے نماز اگر تسی سفر دم در ہو تب بھی معاف نہیں نماز حضر دم در ہو تب بھی معاف نہیں نماز اگر تسی جہاد دم در ہو تب بھی معاف نہیں نماز بیماری دم در ہو تب بھی معاف نہیں نماز کسی صورت دم در معاف نہیں نماز پڑھنی پائے گی او دو ہی نماز نہیں پڑھنی جدوں بندے دی ہوش و آواز قائم نہیں بندہ سادے لفظہ دے اندر سمجھو پاگل ہو گیا ہے دیوانہ ہو گیا ہے او دو معاف ہے کوئی بندہ ہے ہو جا تو انہوں نظر کم ہی آئے گا پتہ کی چلے نماز ہر بندے تے فرض ہے نماز جدوں 10 سال دا بچہ ہو جاندہ ہے 10 سال تو بعد بچے تے نماز فرض ہے حساب و کتاب دینا جے اللہ نو مان دیئے گرمی بڑی ہے پتر نو نہ کٹی ہون کی ہون سردی بڑی ہے نہ بھیجے آجے نہ جان دے آجے اے انجی دی رکھوالی کر دیاں کل جدوں 10 سال تو ٹپ دے 12-15 سال دا ہوندا ہے ماں پھر نہ کدی آندی پیو آندا پتر نماز پڑھیا کر او آندا وینا ماں تو ایڈا نمازی کھلوندا نہیں تو صرف نماز ہی کردا رہنا اور تینوں گل ہی کو نہیں آندی صرف نماز ہی کردا رہنا پراں ہو جاؤ پھر دی گلی کوئی سندا آئیے حدیث پاک ہے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا فرمان میں دکھ دے اور دکھ دے آنسو رونا چاہنا مسجد دے اندر ساڑی مسجد دے اندر دیکھئے چند 2 4 6 بچے تو انہوں نظر آنگے اور بچے ماشاءاللہ آج بھی جمعہ دے اندر نظر آ رہے نے باقاعدگی دے نالوں نہ چھوٹے چھوٹے بچیاں نے پہلے روزے تو لے کے ہون تک نماز تراویح جماعت نال پڑھی جے سبحان اللہ اور انعام دے ایسے بچیاں نو متھے چمیا کرو ایسے بچیاں دے دل نہ لایا کرو سینے نہ لایا کرو میں اونا بچیاں نو خوش بات کہنا مبارک بات پیش کرنا اونا ماں پیانو جڑے باقاعدگی نل آپ بھی آمدے نے باپ بھی آمدے ماں آمدی ہے بچے آمدے نے بچیاں دے اندر شوق تو پیدا ہوئے گا جدو نماز دے اندر صفحے اول دے اندر باپ کھڑا ہوئے گا تو کی سمجھنا ہے تو نماز نہ پڑھے تیرا بچہ نماز پڑھے انج ہو نہیں سکتا نمازی بن جاؤ اللہ دی قسم دنیا دے اندر عزت چاندے ہو نمازی بن جاؤ جیڑا بندہ بے نماز جے اللہ دنیا دے اندر بھی سکون ختم کر دیں دا جے اور قبر دے اندر جدوں جائے گا اللہ دے اوپر 100 سپ مسلط کر دے گا سپ ڈنگن گے سپ مارن گے اور رب دی زمین تے رہ کے اس مالک نو سجدہ نہیں سیو کیتا آئیے حضرات غور کیجئے اپنا آخرت چنگی چاندے ہو نیک لوگاں نال ساتھ چاندے ہو پھر ایک ہی ذریعہ نماز پڑھیا کرو قرآن اندہ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے جڑا بندہ بے نماز جے سنیا جے ذرا کان کھول کے سنیا جے پیر صاحب فرماندے نے جیڑا بندہ بے نماز ہے
اینو غسل بھی نہ دو، اینو کفن بھی نہ پہناؤ، ہائے میرے اللہ اینو مسلمانہ دے قبرستان دے اندر بھی دفن نہ کرو۔ اور تسی دی مثال دیکھو گے، قریب ترین آخری گل سنا کے اپنی بات ختم کرنا، قریب ترین ساڑی جماعت دے بہت بڑے عالم دین مناظر اسلام حضرت مولانا علامہ سید سبطین شاہ نقوی صاحب حافظہ اللہ تعالی مکان اللہ بطول حیاتی، اللہ انہوں دی زندگی دراز فرمائے، وہ فرما رہے سن اور کیا کر دینے، بلکہ تقریران دے اندر بھی کئی دفعہ انہوں نے گل سنائیے، کان کھول کے گل سننا، کہن دینے ایک جگہ تے اسی کہ پروگرام تے، میرا بھی پروگرام سی، نال شیر پنجاب مولانا منظور احمد صاحب دا بھی پروگرام سی، اسی دونوں وقت تو پہلے پہنچ گئے، نماز مغرب اسی مسجد دے اندر ادا کی تھی، تے پروگرام عشاء تو بعد سی، کہن لگے اسی نماز تو جدو فارغ ہوئے، سانو نماز واسطے جگہ مسجد دے اندر بڑی مشکل ملی، اتنا رش سی، اسی بڑے پریشان ہوئے کہ پروگرام تے عشاء تو بعد کتے انہوں نے وقت تے نہیں بدل لیا، ٹائم تے نہیں بدل لیا، اسی آگے مسجد دے امام صاحب کو لو پوچھیا، حافظ صاحب قاری صاحب کی گالے پروگرام دا ٹائم تے نہیں جے بدل دیتا، کہن لگے نہیں نماز عشاء تو بعد ہی پروگرام ہے، کہن لگے اسی بڑا حیران ہوئے، باہر مسجد دے باہر نہ کوئی موٹر سائیکلاں کھڑیاں نے، نہ کوئی گاڑیاں کھڑیاں نے کہ لوگ دور دراز تو آئے ہون تے پروگرام دے اندر شرکت کر دے ہون، اساں کیا کی گالے، امام صاحب فرمان لگے اے مسجد دے مقامی نمازی نے، مسجد دے نمازی مقامی، اور کہندے نے اہو جی ایک نہیں 5-7 مسجداں ہون تب بھی کم پڑ جاندیاں نے، کہندے نے پورا پنڈ مسجد دے اندر آیا ہے، ایک بھی نمازی ایسیا نہیں جڑا مسجد دے اندر جماعت دے اندر نہ آیا ہوئے، کہنے لگے دی وجہ ہے کہ اسی نماز تو بعد 2 دن بعد 1 دن بعد حاضری ہوں دیئے 5 نمازاں دی، جڑا بندہ نماز دے اندر نہ آئے اسی انہوں پوچھنے خریت دے ہے، اگر وہ دے کو شریع عذر ہے تو ٹھیک ہے، وہ ایتھے نہیں کتے گیا سی یا کوئی اس نو معاملہ بن گیا، اگر کوئی بندہ نماز دے وقت گھر دے اندر موجود سی، کم کاج کر رہا سی اور مسجد دے اندر نہ آیا، اسی دی غیر حاضری لگا دینے کہندے نے جیڑا بندہ غیر حاضر ہو جاندہ سی، اسی اعلان کیتا ہے پنڈ دے اندر جیڑا بے نماز ہے میں اودا نماز جنازہ نہیں پڑھانا، کہندے نے میں اعلان کر دیتا، اللہ دا امر میرا بانجا فوت ہو گیا، کہندے نے امام صاحب کہندے نے میرا بانجا فوت ہو گیا، اور او باہر دے ملک سی، او دے اللہ شیطے آیا، نماز جنازہ پڑھان دا وقت آیا، اور منو پتا سی لوگاں نو بھی پتا سی کہ جڑا فوت ہون والا ہے پکا بے نماز ہے، مولوی صاحب کہنے لگے ہون امتحان میرے تے آیا، ہون وقت آیا سی، اور میں برادری نہیں دیکھی، خاندان نہیں دیکھیا، بہن نہیں دیکھی، بانجا نہیں دیکھیا، رشتہ داری نہیں دیکھی، کہندے نے میں اودا نماز جنازہ نہیں پڑھایا، نماز جنازہ نہیں پڑھایا، پورے علاقے دے اندر تم پہ گئی کہ امام صاحب مولوی صاحب جنازہ نہیں جے پڑھا دے، کل مر گئے ساڑھا جنازہ کون پڑھائے گا، وہ دی لاش پڑھی رہی، اس تو علاوہ اور بھی کتنیاں مثالہ موجود نے، سلف صالحین نیک لوگاں دے اندر نماز دے معاملے دے اندر اتنے سخت ہندے سن، اسی نماز پڑھ دے نہیں، ہفتہ ہفتہ نماز نہیں پڑھ دے، آئیے حضرات پھر وہ کہنے لگے کہ اے ساڑی اس نماز دی گیدرنگ دا برکت اور اے ہوئی معاملہ ہے کہ اسی نماز جڑا بے نماز فوت ہو جائے او دا نماز جنازہ نہیں پڑھان دے، اور جتنے بھی محدث گزرے نے، علماء گزرے نے، نیک لوگ گزرے نے، اکثر دمدرونا دا کہنا ہی ہوئی ہے کہ بے نماز نو، امام ابو حنیفہ کہندے نے بے نماز نو قیدی کر کے رکھو، توبہ طائب کر لے ٹھیک ہے، نہیں تے انہوں بھوکھا رکھ کے مار دو، امام احمد بن حنبل کہندے نے مرتد ہو گیا ہے،
انہوں کافر ہو گیا ہے، انہوں قتل کر دو، واجب القتل ہے۔ اللہ دی زمین تے مشرک تو بعد سب تو بڑا، بلکہ مشرک بھی ہوئی ہے، سب تو گندہ ترین بندہ اگر کوئی ہے تو بے نماز ہے۔ بے نماز کسی دا صدقہ نہیں، بے نماز اچھا نہیں جے، بے نماز برا ہے۔ بے نماز تنال اپنے تعلقات کم کیجئے، اس نو دعوت دیجئے۔ اللہ تعالیٰ کو لو دعا ہے، اللہ تعالیٰ اس ماہ مبارک دے اندر سانو ایک کچھ جو بیان کیتا ہے اللہ اس دے عمل کرنے دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو آج تو بعد عزم بالجزم اور اللہ سانو ارادہ کرنے دی، پختہ ارادہ کرنے دی توفیق دے کہ آج تو بعد زندگی دے اندر جو بھی نماز آئے گی وہ نماز جماعت نال ادا کی جائے گی انشاءاللہ۔ آج تو بعد نماز با جماعت ادا کیجئے اور نماز فرض ادا کیجئے۔ نماز جڑا چھوڑے گا اس بندے دا خاتمہ اچھا نہیں جے، اس دا خاتمہ بہت گندہ ہے۔ اللہ تعالیٰ سانو سبنو خاتمہ بالایمان فرمائے، خاتمہ بالاسلام فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوایا ان الحمدللہ رب اور بیماران شفا عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن لا الہ الا هو الرحمن الرحیم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک استغیث اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ الہ العالمین اللہ جتنے مسلمان مرد فوت ہو گئے اللہ سب دی بخشش فرما۔ الہ العالمین اللہ جنہ دے والدین دنیا تو فوت ہو گئے اللہ اپنی رحمت دے نال انہ دے حساب کتاب آسان فرما۔ الہ العالمین اللہ ساڑی جماعت دے قاری صاحب فوت ہو گئے، قاری عبدالحفیظ صاحب اللہ فوت ہو گئے، اللہ انہ دی مغفرت فرما، اللہ انہ دے درجات بلند فرما، اللہ انہ دا حساب کتاب آسان فرما، اللہ انہ دیاں نیکیاں اللہ دی تبلیغ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ الہ العالمین اللہ اپنی رحمت دے نال جتنے بھی بیمار تواڈے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے اللہ اپنی رحمت دے نال بیماراں نوں شفا عطا فرما، اللہ بیماراں نوں تندرستی عطا فرما۔ الہ العالمین اللہ جنہاں نے دعا واسطے کہے اللہ انہاں دے بیماراں نوں شفا عطا فرما۔ اللہ ساڈی مجلس دے اندر اگر کوئی بے اولاد بیٹھا ہے نیک صالح اولاد عطا فرما۔ الہ العالمین اللہ اگر کوئی تنگ دست بیٹھا ہے تنگ دستیاں دور فرما۔ شاہ اگر کوئی مقروض بیٹھا قرضے دور فرما، اللہ اگر کوئی دکھی بیٹھا ہے دکھ دور فرما۔ الہ العالمین اللہ ملک پاکستان دی حفاظت فرما، اللہ میرے ملک دے اندر امن و سکون دان اللہ سکون پیدا فرما۔ اللہ ہر قسم دی وبا تو کرونا وائرس دی وبا ہوئے اللہ اور بھی کوئی وبا ہوئے اللہ ہر قسم دے عذاب تو ہر قسم دی آزمائش تو اللہ سانو سب نو محفوظ فرما، اللہ ساڑیاں اولاداں نو بھی محفوظ فرما، اللہ ساڑے عزیز و قارب نو بھی محفوظ فرما۔ الہ العالمین اللہ جنہ بیماراں نے دعا واسطے کیا اپنی رحمت نہ شفاواں عطا فرما۔ الہ العالمین اللہ اس مسجد نو قیامت تک آباد فرما، اللہ جو اس دن تعاون کر دینے دنیا آخرت بہتر بنا، اللہ سانو بھی ساڑیاں اولاداں نو بھی اللہ 5 وقت جماعت نہ نماز پڑھنے دی توفیق عطا فرما، اللہ ساڑا دن دا سیام رات دا قیام اپنی بارگاہ دے اندر قبول فرما۔
فرما۔ الہ العالمین اللہ جو نیکیاں کر چکے ہیں اللہ اپنی رحمت نال اپنی بارگاہ دے اندر قبول فرما۔ اللہ جو غلطیاں کوتاہیاں ہو گئیاں اللہ اپنی رحمت نال درگزر فرما۔ اللہ باقی ایام نے اللہ بڑی رحمت دے بڑے اللہ اہمیت دے حامل نے باقی دن اللہ اپنی رحمت دے نال انہاں دناں دے اندر زیادہ تو زیادہ عبادت کرنے دی توفیق عطا فرما۔ اللہ سانوں بھی ساڈیاں اولاداں نوں بھی شیطان دے شر تو محفوظ فرما۔ اللہ حاسدین دے حسد تو محفوظ فرما۔ اللہ اپنی رحمت دے نال مسلماناں دی مدد فرما۔ اللہ مسلمان جتے بھی مظلوم نے اللہ انہاں دی مدد فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔